اگے چلیے ناظرین، تہانوں دسیے، پاکستان کرکٹ بورڈ دے اجلاس رواں ہفتے متوقع اہم تبدیلیاں اتے مشاورت ہووے گی۔ ذرائع دے مطابق چیئرمین پی سی بی محسن نقوی دیاں اہم ملاقاتاں شیڈیول کیتیاں جا رہیاں نیں۔ کپتان تے ٹیم مینجمنٹ وچ ممکنہ تبدیلیاں دی حتمی منظوری محسن نقوی دین گے۔ سلیکشن کمیٹی، کرکٹ آپریشنز تے ہور انتظامی عہدیاں وچ وی ردو بدل دا امکان ہے۔ وڈی خبر توں ناظرین تہانوں آگاہ کر رہے ہاں، دسدے چلیے، چیئرمین پی سی بی کپتان تے ٹیم مینجمنٹ وچ ممکنہ تبدیلیاں دی حتمی منظوری محسن نقوی دین گے۔ پاکستان کرکٹ بورڈ دا اجلاس رواں ہفتے متوقع اہم تبدیلیاں اتے مشاورت ہووے گی۔ ذرائع دے مطابق چیئرمین پی سی بی محسن نقوی دی اہم ملاقاتاں شیڈیول کیتیاں جا رہیاں نیں۔ کپتان تے ٹیم مینجمنٹ وچ ممکنہ تبدیلیاں دی حتمی منظوری محسن نقوی دین گے۔ سلیکشن کمیٹی، کرکٹ آپریشنز تے ہور انتظامی عہدیداراں وچ ردو بدل دا امکان ہے۔ سینئر سپورٹ تجزیہ کار یوسف انجم ساڈے نال موجود نیں، اوہناں دے توں اس دے اتے تجزیہ لینے آں۔ جی یوسف، کی کہو گے ایہدے اتے؟ جی بالکل، پاکستان کرکٹ بورڈ دی جیہڑی یعنی کہ انتظامیہ ہیگی اے، اوہناں نے جمعے تے ہفتے نوں اک اجلاس بلایا اے، جیہدی صدارت کرن گے چیئرمین پی سی بی محسن نقوی۔ اس اجلاس وچ بڑے وڈے فیصلے ہونے جا رہے نیں، جنہاں دا سب توں وڈا جیہڑا فیصلہ ہیگا، جیہدا سب نوں انتظار ہیگا، اوہ ہے ٹیسٹ ٹیم دی کپتانی دے حوالے نال۔ کیونکہ اکثر ایہہ ماہرین وی کہہ رہے سن کہ ٹیسٹ ٹیم دا جیہڑا کپتان ہیگا شان مسعود، اوہدی جگہ تے کسے نویں بندے نوں کپتان بنایا جاوے۔ اس حوالے نال چیئرمین پی سی بی سلمان علی آغا نال وی ملاقات کرن گے، شان مسعود نال وی کرن گے تے لگ ایہہ رہیا کہ سلمان علی آغا نوں ہن ٹیسٹ ٹیم دا نواں کپتان مقرر کیتے جان دا امکان ہیگا۔ ایہدے نال نال سلیکشن کمیٹی تے جیہڑے کوچنگ سٹاف ہے نیں، اوہدے چ وی کوئی تبدیلیاں دا امکان ہیگا، جیہدے حوالے نال چیئرمین پی سی بی مختلف جیہڑے کرکٹرز نیں اوہناں نال ملاقاتاں کرن گے۔ جیہڑا تھنک ٹینک پی سی بی the ہے، جیہدے سلیکشن کمیٹی وی شامل ہیگی آ، اوہدے نال وی مشاورت ہوئے گی تے ذرائع دا ایہہ وی کہنا ہے کہ سلیکشن کمیٹی دے ارکان چ وی ردو بدل کیتا جا رہیا ہے۔ ایہدے نال نال سنن چ ایہہ وی آیا کہ جیہڑا ساڈا کرکٹ آپریشن دا شعبہ ہیگا، اوہدے چ وی کسے سابق ٹیسٹ کرکٹر نوں ذمہ داری سونپے جان دا وی گلاں ہو رہیاں نیں۔ ایہہ ساریاں چیزاں، ایہہ جیہڑے فیصلے نیں، ایہہ چیئرمین پی سی بی محسن نقوی خود اوہناں نے کرن گے، مشاورت کرن گے، اس توں بعد کوئی اس بارے جیہڑے ہے نا تفصیلی اعلانات وی سامنے آن گے۔ جی۔ بہت شکریہ یوسف انجم اپڈیٹ کرن واسطے۔